السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ احباب کرام، بارہ بجنے میں 20 منٹ باقی ہیں اور تاریخ بدلنے میں بھی 20 منٹ باقی ہیں۔ میں نے آپ کو 20 تاریخ کا ٹائم دیا ہوا، 21 کا نہیں دیا، اور اسی تاریخ میں نے آپ کو سنانا ہے اور اسی تاریخ میں نے ختم کرنا ہے۔ آپ برداشت کر لیں 20 منٹ تو آپ کی مرضی، نہ کریں تو تب بھی آپ کی مرضی، کیونکہ اب جس نے بیٹھنا ہے، پکی بات ہے کہ شاید انہوں نے وہ دیکھیں بریانی کی بنائی ہوں گی، وہ شاید بریانی کی وجہ سے پھنس کے بیٹھے گا۔ ایسے ہی ہے؟ نہیں الحمدللہ الحمدللہ الذی شرفنا علی سائر الامم برسالة من اختصه من بين الأنام بجوامع الكلم وجواهر الحكم، وصلى الله تبارك وتعالى عليه وعلى آله وصحبه وبارك وسلم، ما نطق اللسان بمدحه ونسخ القلم، اللهم صل على سيد الجن والبشر، وصل على قائد الأحد والبدر، وصل على أفضل البشر وأكمل البشر وأخير البشر وأحسن البشر، وصل على شافع الأمم في الحشر، وصل على هو حي معلوم موجود محمود منصور محفوظ مع الجسم والروح في القبر، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سبحان الله۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد، إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون، وقال النبي صلى الله عليه وسلم أدبوا أولادكم على 3 خصال: حب نبيكم وحب أهل بيته وتلاوة القرآن، أو كما قال النبي صلى الله عليه وسلم:
یا رب مجھ کو زمانے کی شہرت نہ دے اور نہ تجھ سے مجھے کوئی دھن چاہیے، سبحان اللہ، تیرے محبوب کی خاک پا سر پہ ہو، بس مجھے ایسا دیوانہ پن چاہیے۔ سبز گنبد کے روشن چروکوں سے میں وہ ہدایت کے موتی چراؤں، دو ستارے جہاں چاند کے ساتھ ہوں، مجھ کو وہ نور کی انجمن چاہیے۔ اور یا الہی یہی ہے آرزو میری کہ تعلیم قرآن عام ہو جائے، ہر ایک پرچم سے اونچا پرچم اسلام ہو جائے۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ارباب علم و دانش، جی وقار سامعین، بزرگوں، دوستوں، ہم عمر نوجوان ساتھیوں، سماعت کر رہی ہو معززہ موقرہ اسلامی ماؤں بہنوں بیٹیوں عزیزہ بچیوں، محترم بھائی حافظ نور حسن صاحب، انہاں دی خصوصی محبت دے پیش نظر اور تساں حضرات دی خصوصی شفقت دے پیش نظر دینی مذہبی اصلاحی نسبت دے نال گفتگو اور حاضری دا موقع ملے۔ دعا ہے اللہ میرا ہونا، تھوڑا ہونا، ساڈا سننا سنانا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرمائے۔ چلو زور تھکے تھکے تھوڑا جا زور لا کے کہہ دیو سبحان اللہ۔ اللہ سن کے سنا کے پھر او تے عمل دی بھی توفیق عطا فرمائے۔ دیہات دا ماحول ہے احباب کرام، اور بڑا پر مشقت ماحول ہویا کر دے۔ ان جلسے وچ بیٹھے لوگ یہ بھی سوچ رہے نے بھی کدوں جلسے والے دعا کرون تے اسی گھر جائیے، صبح مجھاں بھی چونیاں نے، پٹھے بھی پونے نے، پھر پٹھے لین بھی جانا ہے، کھاد بھی لونی ہے، آلو بھی بیجنے نے۔ تے میں بغیر کسی تمہید تو اپنی گفتگو دا آغاز کردہ۔ اگلیاں نے سفر کرنا ہوئے گا، ہاں نہیں اگلیاں نے شاید کتے بڑا لمبا سفر کر کے کتے ہور پہنچنا ہوئے گا۔ میری گل سمجھ آئے تو کی کہہ دے ہوگے؟ اگلے تھوڑا زور لاؤ، ذرا پچھلیاں نو زور لون دے۔ ایک ہے قرآن اور ایک ہے صاحب قرآن۔ کی ہے؟ ایک ہے قرآن اور ایک ہے صاحب قرآن۔ احباب کرام، اگر صاحب قرآن پوچھنے تے قرآن کولو پوچھو۔ کیوں؟ میرے محبوب علیہ السلام دا تذکرہ قرآن، پیغمبر دی صورت دا تذکرہ قرآن،
پیغمبر دی سیرت دا تذکرہ قرآن وچ، پیغمبر دے کردار دا تذکرہ قرآن وچ، پیغمبر دے ہاتھ دا تذکرہ قرآن وچ، پیغمبر دی انگلی دا تذکرہ قرآن وچ، پیغمبر دی زلف دا تذکرہ قرآن وچ، پیغمبر دے چہرے دا تذکرہ قرآن وچ، پیغمبر دیاں اکھاں دا تذکرہ قرآن وچ، پیغمبر دے ہونٹاں دا تذکرہ قرآن وچ، پیغمبر دی زبان دا تذکرہ قرآن وچ، پیغمبر دی گفتار دا تذکرہ قرآن وچ، پیغمبر دی رفتار دا تذکرہ قرآن وچ، پیغمبر دی معراج دا تذکرہ قرآن وچ، پیغمبر دی ازواج دا تذکرہ قرآن وچ، پیغمبر دی بنات دا تذکرہ قرآن وچ، پیغمبر دے یاراں دا تذکرہ قرآن وچ، پیغمبر دی فاطمہ دا تذکرہ قرآن وچ، پیغمبر دی زینب دا تذکرہ قرآن وچ، پیغمبر دی رقیہ دا تذکرہ قرآن وچ، پیغمبر دی ام کلثوم دا تذکرہ قرآن وچ، پیغمبر دے ابو بکر دا تذکرہ قرآن وچ، پیغمبر دے عمر دا تذکرہ قرآن وچ، پیغمبر دے عثمان دا تذکرہ قرآن وچ، پیغمبر دے علی دا تذکرہ قرآن وچ، پیغمبر دے معاویہ دا تذکرہ قرآن وچ، پیغمبر دے سعد و سعید دا تذکرہ قرآن وچ، پیغمبر دی عائشہ دا تذکرہ قرآن وچ، پیغمبر دی سلمہ دا تذکرہ قرآن وچ۔ میرے دوستو، میرے محبوب علیہ السلام دا دنیا تے آنا ہوئے تذکرہ قرآن وچ، پیغمبر دا دنیا تو جانا ہوئے تذکرہ قرآن وچ، کل مکدی مکانا۔ اے میرے دوستو، اگر قرآن پوچھنے صاحب قرآن کو پوچھو، اگر صاحب قرآن پوچھنے پھر قرآن کو پوچھو۔ نعرے کٹ کرو جی، میں چلنا چاہنا ہاں، اور میں نو ویسے بھی نعریاں دا شوق نہیں، کیوں تسی لوگ پہلے نعرے لواندے جے، نعرے لاندے جے، پھر مولوی مرواندے جے۔ انہاں نعریاں نے بڑے بڑے علماء مروا دیتے، انہاں نے نعرے لگائے قدم بڑھاؤ فلاں ہم تمہارے ساتھ ہیں، وہ بیچارے جیل وچ پہنچ کے پھر انہاں نے کہا جی تسی جیل جاؤ اسی تہاڈے نال ہیں۔ الہ العالمین نے اعلان فرمایا، اللہ فرمانے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ فرما دینے میں اس ذکر نو آپ نازل کیتا، میں اس قرآن نو آپ نازل کیتا، تے میرا رب آپ اس دی حفاظت کرائے گا، میرا رب آپ اس دا نگہبان بنائے گا۔ اے میرے رب کریم، تسی اس ذکر دی حفاظت کیویں کرو گے؟ یا اللہ تسی اس قرآن دی حفاظت کیویں کرو گے؟ اللہ اکبر، یا حی یا قیوم برحمتی کا استغیث۔ میرے دوست اور بزرگوں، میرے محبوب علیہ السلام تے رب نے قرآن نازل فرمایا۔ اللہ فرما دینے اے میرے بندے، جدو میرے قرآن دی حفاظت دی باری آئے گی، میں اپنے قرآن دی حفاظت درختاں دے پتیاں تے لکھوا کے نہیں کراوا گا، میں اپنے قرآن دی حفاظت چمڑے دے ٹکڑیاں تے لکھوا کے نہیں کراوا گا۔ جدو میرے قرآن دی حفاظت دی باری آئے گی، میں قلب صدیق نو قرآن دا صندوق بناوا گا۔ میرے دوست اور بزرگوں، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے قرآن پڑھیا، کہ اس دور دے اندر پڑھیا جدو ایک اللہ دے سامنے جھکن والا کوئی نہیں۔ میں قربان جاوا ابو بکر دے عظمت تو، میں قربان جاوا ابو بکر دے مقام تو، میں قربان جاوا ابو بکر دے میرے دوست شان تے عظمت تو۔ میں کہنا چاہنا میرے رب نے میرے پاک محمد، سارے بولو پھر بولو صلی اللہ
تسی درود و سلام پڑھن لگیاں کنجوسی پہ کر دیو میرے دوستو آؤنا میں دسدا چلیا جاوان اے درود و سلام کیڈی اچھی عبادت کیڈی اچھی عبادت او مینوں ویکھ کے شاہد جنت وچ حیران نہ ہو پر کھیج گیا او میرے جرم گناہ انگین وہن میں دوزخ تائیں گلویج گیا کہ جدا پہنچیا میں دوزخ دی چوکھٹ تے او کسے صد مارے رک ویج گیا میں درود سلام جو پڑھدا ہاں یا عمل جو ہاں بخشیج گیا صلی اللہ علیہ وسلم. اے ذرا پیچھے تک درود و سلام سناؤ یار سارے بولو صلی اللہ علیہ وسلم. میرے محترم سامعین میرے رب نے میرے نبی نو اکو یار ہزاراں ورگا عطا فرمایا جے میرے دوستو پوری دنیا نو دیکھدا سارا جگ وفا نو تلاش کردا نظر آندا ہے ابو بکر ہوئے جنوں وفا تلاش کردی نظر آندی ہے میں کہنا چاہنا وا کہ اسی عاشق لوگ سمندر ہیں فرق میں یار جگہ جنت دی در دوزخ دا او نہیں رکھ دے گنتی شمار حج صوم صلاۃ زکات چ نہیں جو ہے دیدار یار تائیں عمر دی عمر تو فد گئی ہے قرآن صدیق دی غار تے میرے دوستو ہن مینوں تہاڈی سبحان اللہ دسن ڈئیے بینا مولوی صاحب نے تقریر شروع کی تھی 2 گھنٹے ہو گئے مولوی صاحب دی تقریر بند نہیں سی ہو رہی 3 ہو گئے مولوی صاحب دی تقریر نہیں سی بند ہو رہی بندے اٹھن کوئی 2 ادھر 2 ادھر 2 ادھر آخر ایک ہی رہ گیا بیچارہ مولوی صاحب سی اکھ بند کر کے تقریر کر دے 3-4 گھنٹے بعد انہوں نے اکھ کھول کے ویکھی تے سامنے ایک کوئی بندہ مولوی صاحب نے آکھیا واقعی یار تینوں میرے نال سچی محبت ہے انہیں آکھیا مولوی صاحب خدا دا واسطے سارے چلے گئے جان چھڈو میں سپیکر آنا وہ اس طرح یہ نہ ہوئے بھی تسی سارے جاؤ سپیکر والا بیچارہ کلا ایتھے بیٹھا رہ جاوے تو پھر منتا کرے بھی مولوی صاحب کدو جان چھڑ سندے میں بھی گھر ویسا میرے بھی بال انتظار پہ کر دیں اسی نہیں جانا انشاءاللہ جی نہیں جانا اچھا ہاتھ کھڑے کرو جڑے جڑے تھکے بیٹھے ہو سبحان اللہ اسی تو بھی نہیں تھکتے اللہ پاک تھوڑیاں محبتاں نو قائم دائم اور باقی رکھے آمین احباب کرام میرا ذاتی ذہن جڑا ہے نا جی وہ یہ ہے کہ 12 بجے تو بعد آپ دے آپ نو جگونا یہ بھی بڑا اوکھا ہوندہ ہے تو پھر سامعین نو جگونا یہ ہو دے تو بھی زیادہ اوکھا ہوندہ ہے سمجھ آئی کوئی نہیں گل ہیں خان صاحب چلے گئے ہوٹل تے کتھے چلے گئے ہوٹل دے ہوٹل والے نے وڈی ساری ایک عبارت لکھ کے لائی ہوئی سی انہیں آکھیا جڑا 100 روٹی کھا جاوے انہوں 1000 روپیہ انعام تے روٹیاں 100 پکیاں خان صاحب نے روٹی کھانی شروع کر دی تھی انہیں کیا میں کھاواں گا جدو کوئی خان صاحب کو 60-70 روٹی کھا گئے نا
ہوٹل والے نوں آپ دا فکر پی گیا بھی روٹیاں بھی گئیاں تے نال ہزار بھی گیا. انہیں آپ دے ملازم نو آکھیا جدو جاویں نا تے خان صاحب ایک روٹی کھا کے تے لین لاندے نے بھی میں انیاں کھا گئیاں. انہیں آکھیا اوتھے ہاتھ مار کے نا انیاں کوئی لینا مٹایا بھی. وہ گیا انہیں روٹی رکھن دے بہانے ہاتھ ماریا تو انہیں لینا مٹا چھڑیاں. خان صاحب نے کیا انہیں ویکھیا. خان صاحب نے کہا خوچا بے ایمانی کرتا ہے, تم نے ہماری لائنیں مٹا دی. نے کہا اچھا بے ایمانی کی ہے. اس نے کہا انہیں ہاتھ پھیرتا ہوں ساری ختم, ہم نئے سرے سے کھائے گا. ہاں 12 بجے تو بعد تقریر دا حساب کتاب ہے بھی نویں سرے تو شروع کرو. 12 بجے تو بعد تاریخ کیڑی ہو گئی تے میرے کو تقریر دی تاریخ کیڑی لئی 20. کیوں جی نور الحسن صاحب بولو ایویں ہی ہے نہیں. عوام بیچاری جیڑا ہے نا جو دیتے ظلم نہ کرو. یہ بیچارے جیڑے ہیں نا جی مولوی سنن آ جاندے نے اکو ہی سنا کے انہاں دی انی کو پی نہ مکاؤ بھی اگاں آکھن بھی چنگا ساڈا بھی آخری جے مڑ اسی اگاں نہیں ہوندے. بیٹھ جاؤ آپ کھڑے ہوتے ہیں پھر مجھے شک پڑ جاتا ہے کہ اب آپ یہ چاہتے ہیں کہ تقریر ختم کر دی جائے. اب آپ تشریف رکھیں. اگر آپ سننا چاہتے ہیں میں اب آپ کے ذوق کو دیکھ کے میں سناؤں گا, ورنہ ہمارا ٹائم پورا ہو گیا. یہ 12 بج گئے جی, میں نے 12 بجے اختتام کر دیا ہے. کہو سبحان اللہ. میرے محترم شامین میں عرض کی تھی اللہ رب العزت نے قرآن اتاریا تے آپ دے محبوب نو عطا کیتا جے. میرے دوستو آہو نا اس مقام تے چلیے. اے کیڑا مقام ہے, اس نو ریاض الجنہ کہندے نے. اے کیڑا مقام ہے, اس نو صفا کہندے نے. اے کون ہے میرے آقا بیٹھے نے. اے کون ہے انہاں ماہ جبی کہندے نے. اے کون ہے انہاں آمینہ دا چن کہندے نے. اے کون ہے انہاں عبداللہ دا دل یتیم کہندے نے. اے کون ہے انہاں فاطمہ دا ابو جان کہندے نے. اے کون ہے انہاں عائشہ دا سہاگ کہندے نے. اے کون ہے انہاں وجہ الکائنات نبی کہندے نے. میرے دوستو اے اوے کہ میں اے دے مکھڑے نو ویکھا کہ رب کعبہ دی قسم اے دے مکھڑے ورگا مکھڑا مینوں جگ تے نظر نہیں جے آوندا. مینوں اے دے ورگا سونا یارو جگ تے نظر کوئی نہیں جے آوندا. مینوں اے ہو جیا ماہ جبی کتے نظر نہیں آندا. مینوں اے ہو جیا نازنی کتے نظر نہیں آندا. میرے دوستو میرے رب نے میرے محبوب علیہ السلام انج دا سونا بنا کے بھیجیا, انج دا سونا بنا کے بھیجیا کہ میرے نبی نو جیڑا بھی تکدا ہے کہندا اے دنیا تے بڑے ویکھے نے پر محمد ورگا تکیا کوئی نہیں. پر محمد ورگا اسی ویکھیا کوئی نہیں صلی اللہ علیہ وسلم. میرے دوستو میرا تصور اللہ رب العزت نے فرمایا ہوئے گا. آمنہ کی کہنی ہے, آمنہ بول کے کہہ دیا نے میرے لال ورگا سونا کتے نظر نہیں آندا. حلیمہ تو دسنا حلیمہ کہہ دیا نے اے ورگا مینوں بھی کتے نظر نہیں آندا. میرے دوستو اما حلیمہ
بیٹھیاں نے ایک منظر دینا چاہنا حلیمہ بیٹھیاں نے شیمہ آ گئی سبحان اللہ میرے محبوب دی رضائی بین تے کہندیاں نے اماں میرا دل کر دے میں آدھے نال ویر محمد نو لے کے جاواں سبحان اللہ کتھے بکریاں چرون اما حلیمہ کہنے لگی شیمہ تیرا ویر محمد اجے چھوٹے بکریاں سنبھالیں گی یا سونے ویر نو سنبھالیں گی یا عبداللہ دا خیال کریں گی بی بی شیمہ کہندیاں نے اماں جدو مہد عبداللہ جانے تے جنگل دے اندر سانو بکریاں دا آپ خیال کرنا پیندا ہے جدو ویر محمد نال جاندا ہے اسی تے درختاں دیاں چھاواں دے تھلے پے جانے جنگل دے جانور بکریاں دی رکھوالی کر دے نظر آندے تے میرے دوستو کچی ٹوار دے رہن والے میرے غیور مسلمان بزرگوں نوجوانوں پھر میں کیوں نہ کہندا چلیا جاواں کہ سونا لال حلیمہ دا اچھا جڑا سننا چاہندے اچھی کہے سٹیج تو لے کے آخر تک جتنے یتیم بیٹھے ہو جنہ دے باپ یا ماں باپ دو میں دنیا تو چلے گئے نے او ذرا ہاتھ اٹھاؤ جنہ دے باپ یا ماں باپ دو میں دنیا تو چلے گئے نے او ذرا ہاتھ اٹھاؤ اچھا کرو ہاتھ اگلا شعر میں دے رہا تھانو یتیماں نے تے جو تسی یتیماں نے سبحان اللہ نانا کہی مینوں بڑا دکھ لگے گا ٹھیک ہے بھائی سونا لال حلیمہ دا سونا لال حلیمہ دا مکے دا یتیم آیا بن کے سایہ جگ دے یتیم دا سایہ جگ دے یتیم دا سایہ جگ دے یتیم دا میرے دوستو جڑا میں منظر دیتا ہے ہن ذرا اے دینا چاہنا وا بی بی شیمہ اما حلیمہ سعدیہ انہاں نو کہندیاں نے اما آ میں دساں ویر محمد دا مقام آ میں دساں ویر محمد دی فضیلت کہ جگ دی ہر شے دل وچ رکھ دی جگ دی ہر شے دل وچ رکھ دی اما پیار انہاں او بکریاں چھیتی چھیتی چر کے کرن دیدار انہاں دا اے میرے رب کریم جڑے اچھی سبحان اللہ کہندے نے تے آخر تک کہندے نے اج جا کے سون تے خواب وچ انہاں نو سونے نبی دی زیارت کروا یا اللہ جڑا ہور ٹل لا کے آکھے ہور زور لا کے آکھے اے میرے رب کریم مدینے دی گلی ہوئے اودے وچ چلن والا ساڈا محبوب نبی ہوئے انہاں دے کنیاں تے حسن و حسین ہون نال عمر عثمان علی ابو بکر ہون اے میرے رب کریم اس حالت دے اندر اج عاشقاں نو خواب وچ زیارت کروا یا اللہ جڑا سبحان اللہ نہ آکھے سبحان اللہ وہ کہندے میں نہیں آکھنی میں بچا کے رکھنی ہے اللہ انہوں مدینے لے جا کے پیدل لے جا تو یا اللہ جڑا کہندا میں اجے بھی نہیں آکھنی اے میرے رب کریم او مدینے جاوے اللہ پیدل جاوے او دے پہ تر کے پیر سج جا او مدینے ٹکورا کردہ نظر آئے سبحان اللہ جی تسی نہیں آکھنی تے میرے کول
چا سبحان اللہ میرے دوستوں میں عرض کر رہے آواں کیونکہ ہن اے وے کہ تانوں جگونا بھی تے تقریر بھی سنونی ہے جگ دی ہر شے دل وچ رکھ دی جگ دی ہر شے دل وچ رکھ دی اما پیارے نادا بکریاں چھیتی چھیتی چر کے کرن دیدار نادا سخیاں جیڑا ویر ہے شیماں دا او جیڑا ویر ہے شیماں دا مکڑا یتیم آیا بن کے سایہ جگ دے یتیماں دا بی بی شیما کے دیا نے جدوں میں ویر نو گود وچ اٹھونی تے میں گود وچ اٹھا کے جدوں طائف دے بازاراں وچ جاندی جدو طائف دے لوگ ویکھ دینے جدو طائف دے سردار ویکھ دینے جدو طائف دیاں دائیاں دیکھ دیاں نے جدو طائف دیاں عورتاں دیکھ دیاں نے جدو طائف والے ویکھ دینے تو ایک زبان ہو کے یہ اعلان کر دے نظر دینے کہ سونے جگ تے بہو ویکھے سونے جگ تے بہو ویکھے اس تو تھلے جس پاسے سونا ہو سی ہونی بلے بلے جس پاسے سونا ہو سی ہونی بلے بلے کرنا دید ایدی ہوندا بھائیو کم اے نصیب آنا میں پہلے عرض کی تھی اگر قرآن پوچھنا ہے تے صاحب قرآن تو پوچھو تے صاحب قرآن پوچھنا ہے مولانا تے پھر قرآن کو نہ پوچھو میں کیا میرے نبی دے سر تو لے کے پیرا تک ہر ایک چیز دا تذکرہ قرآن وچ ملے گا یارو میں اپنے دعوے تے دلیل دینا چاہنا میرے رب نے فرمایا ہاتھ ید اللہ نشرہ سینہ ہاتھ ید اللہ نشرہ سینہ پاک پیشانی و سہادا مکھڑا تک کے چھپ نہ چل آسمانے و سہادا مکھڑا تک کے و سہادا مکھڑا تک کے لک نہ چل آسمانے ایتھو لے کے میرے ایس شیر جو ختم ہوتے آخر تک ہر ایک عاشق نو تڑپ کے سبحان اللہ کہنی چاہیے پہلے شیر سنو تو پھر سبحان اللہ کہنا جے کیوں اے شیر ایسا ہے کہ جڑا ستیاں کولوں بھی انشاءاللہ سبحان اللہ کڑوائے گا ہاتھ ید اللہ نشرہ سینہ پاک پیشانی و زہادہ مکڑا تک کے لکدہ چل آسمانی اور جس نے نام اندر وکھرا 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 جس نے نام اندر وکھرا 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 اور جسے جوڑا جس نے نام اندر وکھرا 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 جسے جوڑا میمانا میرے محترم سامعین باویں کوئی امیر ہوئے باویں کوئی غریب ہوئے ہر ایک آپ دے مقدر تے ناز کردائے نا یارا امیر نو پیسے تے فخر امیر نو پیسے
دے رہا تانوں سارے سبحان اللہ اس تسی میرے سمیت آپا سارے غریب ہیں کوئی نہیں بھائی سن شہزاد دی عرضی میرے خالق مالک اللہ حشر دہارے ہاتھ وچ دیوی اس محبوب دا پلہ حشر دہارے ہاتھ وچ دیوی اس محبوب دا پلہ بعد جدے نہیں بندا کوئی کم بھی غریب آنا کوئی کم بھی غریب آنا میرے دوستو اے میرے آقا بیٹھے لے میرے محبوب علیہ السلام نے اپنے مدرسے دا آواز کر دیتا ہے اے میرے آقا بیٹھے نے میں قربان جاوا اس امی لقبی تو میں قربان جاوا میرے دوستو عبداللہ دی در یتیم تو اے میرے آقا بیٹھے نے جے او جیا استاد دنیا تے نظر نہیں آندا او اے ہو جیا مدرس دنیا تے نظر نہیں آندا او اے ہو جیا معلم دنیا تے نظر نہیں آندا اے ہو جیا محتمم دنیا تے نظر نہیں آندا میرے محبوب علیہ السلام نے اپنے مدرسے دا آواز کر دیتا ہے اے میرے آقا بیٹھے نے رب کعبہ دی قسم ہے اے دے ورگا پڑھان والا کوئی نہیں کہ جڑے پڑھن آئے نے اینا ورگا پڑھن والا کوئی نہیں اے استادہ وچو آلہ اے شاگرد میرے دوستو شاگردہ وچو آلہ اے شاگرد نے کہ سنیاں دا نعرہ ہر جا صحابہ سبحان اللہ نعرہ تکبیر تھکے نہ نہیں بھائی بولو بھائی نعرہ تکبیر نعرہ حیدری نعرہ رسالت میرے دوستو اے جماعت آلہ اے شاگرد آلہ میرے دوستو تواڈے احساسات تے جذبات دی میں ترجمانی کرن رہا وا کیونکہ میرے ویرو اسی نبی دے بھی منن والے نبی دے یاراں دے بھی منن والے اسی نبی دے بھی منن والے نبی دے اہل بیت دے بھی منن والے سنیاں دا نعرہ ہر جا صحابہ سنیاں دا نعرہ ہر جا صحابہ واہ واہ صحابہ میرے نال بولو واہ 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 سارے بولو واہ واہ صحابہ واہ واہ صحابہ سنیاں دا نعرہ ہر جا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ سونے نبی دے گزرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ مومن تے فرض ہر آن بولے مومن تے فرض ہر آن بولے جد تک ہے چل دی جد تک ہے چل دی یہ زبان بولے جد تک ہے چل دی یہ زبان بولے ہر پل ہمیشہ ہر سا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ جن سب کفر دے ہن زور توڑے جن سب کفر دے ہن زور توڑے جن وچ سمندرا دوڑا اے گھوڑے جن وچ سمندرا دوڑا اے گھوڑے دریا جنانو دی تیرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ ہن میں دعوت فکر دے رہا کہ میرے دوستو تاکہ اے میرا پیغام ہر ایک تک پہنچے اپنے تک پہنچے بیگانے تک پہنچے میرے محترم سامعین میں ایک کہنا چاہنا ہوں تجھ تو بھی من لے انسان بن جا تجھ تو بھی
صحابہ صحابہ بیٹھے نے میرے پیغمبر نے اپنے مدرسے کا آغاز کر دیتا میرے دوستو میرے آقا نے پہلا سبق پڑھایا میرے آقا نے فرمایا الحمدللہ رب العالمین یا اللہ ساریاں تعریفاں بولو بولو ساریاں تعریفاں کیدے واسطے بولو بولو سارے بولو ساریاں تعریفاں اللہ دے واسطے تھے میرے آقا نے پہلا سبق پڑھایا کہ صحابہ پڑھو ساریاں تعریفاں اللہ دے واسطے ساریاں تعریفاں اللہ دے واسطے زمین دی پسی کہ دی تعریف ہے اللہ دی تعریف ہے آسمان دی رفت اے بھی تیری تعریف ہے اے میرے رب کریم ستاریاں دی جگمگاہٹ اے بھی تیری تعریف ہے آب شاراں دی کھڑکھڑاہٹ اے بھی تیری تعریف ہے یا اللہ سمندراں دی روانی اے بھی تیری تعریف ہے موجاں دی دہیانی اے بھی تیری تعریف ہے درختاں دی جوانی اے بھی تیری تعریف ہے اے میرے رب کریم اے فصلہ ہریا اور پھر خشک ہو کے اے گولڈ رنگ دیاں بن جان مینوں انہاں دے وچوں اللہ تہاڈی تعریف نظر آندی ہے نہیں نہیں میں محبت دے اندر اگر کہہ دے باتی گل بیجان ہوئے گی اے میرے رب کریم میرے محبوب علیہ السلام دے چہرے دا وضوحا ہونا اے بھی تیری تعریف ہے میرے نبی دے سینے دا علم نشرہ ہونا اے بھی تیری تعریف ہے میرے پیغمبر دے رخسارہ دا گلابی ہونا اے بھی تیری تعریف ہے میرے پیغمبر دے ہونٹاں دا سرخ ہونا اے بھی تیری تعریف ہے میرے پیغمبر دی لال قسم پہ آجل بلد دی چال ہونا اے بھی تیری تعریف ہے میرے نبی دے صحابہ دا رضی اللہ عنہم ہونا اللہ اے بھی تیری تعریف ہے اے میرے رب کریم میں دن نو دیکھا میں رات نو دیکھا میں بدل دے موسماں نو دیکھا میں موسماں دے انقلابات نو دیکھا میں گرمی دے سردی نو دیکھا میری زبان ایوئی اعلان کر دیئے کہ الحمدللہ رب العالمین ساریاں تعریفہ کے دے واسطے ساریاں تعریفہ کے دے واسطے او اس چوک نو تے اج اس راہ نو گواہ بنا لو کل اے راہ میری تے تھوڑی میدان محشر وچ گواہی دے وے اللہ اسی اسے تیری توحید دے نغمے بھی سنائے تیرے محبوب دی رسالت دے نغمے بھی سنائے میرے دوستو میرے آقا علیہ السلام نے صحابہ نو قرآن سکھلایا صحابہ نو پہلا مدرسہ جیدہ آغاز مدینے دے اندر ہویا اے او مدینے حضرت مولانا اشرف علی تھانوی رحمت اللہ تعالی علیہ نے لکھے ہے کہ اگر کوئی ایک کہہ دے نا کہ مدینے دی گرد جو ہواواں دے نال مدینے دا کٹا یا مدینے دی گرد اٹھ دیئے نا حضرت نے لکھیا ہے کہ اگر کوئی بندہ مدینے دی گرد دی توہین کر دے وے آپ نے فرمایا کہ میں اس نو دائرہ اسلام تو خارج سمجھ دا ایک آدمی نے صرف اتنا ہی آکھیا سی کہ مدینے دا دئی کھٹا ہے گورنر مدینہ نو خواب آیا سی کہ اس نے میرے مدینے دے دئی دی توہین کیتی ہے لہٰذا میں اس نو مدینے وچ رکھاں پسند نہیں کردہ انو جلدی جلدی میرے مدینے تو
نکالو اللہ جے لے جائے نا تے اوتھے ہوا ٹھنڈی ہوئے گرم ہوئے اے نہ کہنا کہ اج مدینے دی ہوا ٹھنڈی ہے یا گرم ہے بلکہ اس ہوا دے وچوں رب تے خاص جو رحمتاں اتر رہیاں نے انہاں رحمتاں نو محسوس کرنا محسوس کرو گے تو محسوس ہون گیا میرے دوستو اس مدرسے دے اندر میرے آقا علیہ السلام نے پہلا سبق پڑھایا یہ پہلا مدرسہ ہے جڑا مسجد نبوی دے اندر کھلیا یہ پہلا مدرسہ ہے جڑا مدینے دے اندر کھلیا میرے دوستو اللہ مدینے نال تیریاں نسبتاں پکیاں کر دے اللہ مدینے والے نال تیریاں نسبتاں پکیاں کر دے تاکہ ہر جوان اٹھے ہر بزرگ اٹھے کوئی حافظ اٹھے کوئی قاری اٹھے کوئی عالم اٹھے خطیب اٹھے مبلغ اٹھے غرض ہر ایک مسلمان دی زبان تے یارو ایوئی ترانہ نظر آوے وہ اے جگ تے کہندا نظر آوے کہ سونے دے مدینے وچ ہر وقت بہار آوے سونے دے مدینے وچ ہر وقت بہار آوے پھلان پچھا کیتے پھلان پچھا کیتے تے بعد اخار آوے عشق مصطفیٰ دی دولت سانو سارے انو حاصل ہو جائے او دے حصول دا تھانو ایک میں نسخہ دے رہے ہیں کہ عشق مصطفیٰ کیویں حاصل ہوئے گا اے دلاں دے وچ کیویں کر کرے گا سبحان اللہ سبحان تے جی اس نسخے تے تسی عمل کر لیا نا تے انشاءاللہ العزیز پھر میرا اے یقین ہے بھی مڑ جنت تو پیچھے تھوڑا سٹاف سبحان اللہ جنت تو پیچھے تھوڑا سٹاف بولو بولو یار عاشق ہیں جس سونے دار عاشق ہیں جس سونے دار قرآن نو پڑھیا کر میرے ذمہ عنوان انہوں نے لایا ہے عظمت قرآن سبحان اللہ تے میں ہر چیز نو کوشش کی تھی کہ میں اشعار دا انتخاب بھی آپ دے عنوان دے حساب نال کرا عاشق ہیں جس سونے دار عاشق ہیں جس سونے دار قرآن نو پڑھیا کر کیوں پڑھیا کر کہ قرآن چ نعتاں دے قرآن چ نعتاں دے عنوان ہزاراں دے قرآن چ نعتاں دے عنوان ہزاراں دے کہ تسی ایڈوانس سبحان اللہ کہو کہ اگلا شعر میں تھوڑے عقیدے دیا بھی یاری لئی سناواں دشمن دی کوئی گالی سبحان اللہ کہ دی دشمن دی کوئی گالی پہنچے گی کیویں اوتھے اے مولانا غلام مصطفیٰ صاحب اے تھوڑی نظر میں نکتہ دینا چاہنا تے ضائع نہ کرنا اے 25 آر تو پوری دنیا دا مشرق لے لو مغرب لے لو شمال لے لو جنوب لے لو کوئی بھی میرے محبوب دی ختم نبوت دا منکر اٹھے میرے محبوب نو میرے دوستو گالی دے یا میرے محبوب علیہ السلام دے ابو بکر تے عمر
عمر نو گالی دیوے رب کعبہ دی قسم جے دنیا دے کسے بھی مقام تے کوئی بھی کتا میرے نبی ابو بکر عمر نو بھونکے جتھے وہ آرام پہ کر دینے اوتھے گالیاں نہیں جاندیاں اوتھے درود و سلام دے نظرانے جاندے کوئی گل سمجھ آئی اے نہ ہوئے تھوڑے اتو ہی لنگ جاوے تے جے گل اے آئی درود و سلام دی تسی حافظ صاحب دے شاگرد ہو پہلے شاگرد ہیں چونکہ درمیان والے کے بعد والے پہلے شاگرد ہیں چلو حافظ صاحب دی وساطت نال تھوڑی نظر چنگی نسل دے چنگے بندیاں دی اللہ دا شکر ہے اللہ نے سانو ایمان دیتا ہے اسی ساری چنگی نسل دے سبحان اللہ چنگی نسل دے چنگے بندے آدھی تے کسے گل وچ خامی نہیں ہوندی چنگی نسل دے چنگے بندے آدھی وہ کسے گل وچ خامی نہیں ہوندی اسی سچے سجدے آدھی ہیں وہ ساتو غلط کلامی نہیں ہوندی دس عظیم عقل دے کملے نو گل عام زبانی نہیں ہوندی وہ اسی کھاتا نمک صحابہ دا ساتو نمک حرامی نہیں ہوندی دشمن دی کوئی گالی پہنچے گی کیویں اوتھے دشمن دی کوئی گالی پہنچے گی کیویں اوتھے وچ قدماں دے تھالے لئی وچ قدماں دے تھالے لئی محبوب دے یاراں دے او محافظ نبی دے رہ ساری زندگی دسو نا کوئی مقام دسو جتھے ابو بکر نے نبی نو کلیاں چھڑیا ہوئے سبحان اللہ اے میرے دوستو علماء نے اتھے تک لکھیا ہے بھی جے کسے دے خواب وچ آقا آن تے ابو بکر خواب وچ بھی نال ہوندے نے اجازت ہوئے تے اتھے ایک گل کر دیں ایک نکتہ دے دیں سبحان اللہ علماء بیٹھے نے علماء نے لکھے ہے جس مومن نے جس ایمان والے نے سنے محبوب سائیں صلی اللہ علیہ وعلا آلہ وسلم نو خواب دے اندر ویکھ لیا او دا خاتمہ ایمان تے ہوئے گا سبحان اللہ او دا خاتمہ بولو بولو او دا خاتمہ ایمان تے ہوئے گا او دا خاتمہ بولو بولو او دا خاتمہ ایمان تے ہوئے گا 1442 سال گزر گئے اج میں دیکھا تسی دیکھو تسی دیکھو تسی دیکھو خواب دے اندر ایمان دا تقاضے اس گل نو منیے کہ خاتمہ ایمان تے ہوئے گا خاتمہ ایمان تے ہوئے گا کہ میرے دوستو زیادہ فرق بھی نہ ہوئے ایمان بھی ہوئے اپڑے آجے خاتمہ ایمان تے ہوئے گا یہ میرا تے تھوڑا تے میرے دوستو خواب وچ تکیا تے خاتمہ ایمان تے ایمان بھی ہوئے
تے زیادہ فاصلہ بھی نہ ہوئے کو دے صدیق ہوئے چہرہ نبوت ہوئے گو دے صدیق ہوئے چہرہ نبوت ہوئے صدیق تکن صدیق تکن ہے اتھے من دے کہ خاتمہ ایمان تے ہوئے گا کہ جس ابو بکر نے بغیر فاصلے تو 3 راتاں غار وچ تکیا ہے تو او دا خاتمہ ایمان تے کیویں نہیں ہویا ابو بکر تو بڑا اللہ دی قسم دے نہ کوئی جگ تے عاشق گزرے نکتے تب گلنا تے پھر گلنا وچوں نکل دیاں نے نا علماء نے تے ایتھے تک لکھے بھی معراج دی رات جدو آقا علیہ السلام سدرۃ المنتہا تو اکلے اتے جا رہے سینا ہائے میرے نبی علیہ السلام نے اتھے بھی آکھیا کاش اتھے ابو بکر ہوگا کاش اتھے ہاں امیر شریعت سید عطا اللہ شاہ صاحب بخاری رحمت اللہ تعالی علیہ رحمتا واسعتا کاملتا غافرہ آپ نے فرمایا اے لوگو جبریل نوری سی بے وفائی کر گیا صدیق ہوتا جل جانا نبی نو نہ چھڑ دا صدیق جل جاندے آقا نو نہ چھڑ دے ہائے صدیق او دا عشق لا جواب با کمال بے مثال کیوں اے مثال دیتی اڈی رکھیے ٹھک ٹھک ہوئی کون ایک کہندے میں کالا کی کہندے میں کالا او بھئی کالے تو مراد کالا ناگ کوئی اور مراد نہ لے لے میں تو صبح حافظ نور حسن دے بیچارے تے پرچہ ہویا وہ بھی اتھے پتہ نہیں کالا کالا کی لگی رہی ہے اللہ دی قسم ہے یہ تو مراد میں کالا ناگ ہی لے باقی ماشاءاللہ تسی خود اہل علم بیٹھے ہو صاحب عقل بیٹھے ہو تے سمجھ تسی بڑی چنگی طرح جاندے ہو سبحان اللہ میں کالا ابو بکر اڈی ہٹا صدیق نے کیا جنا ہٹائی انہیں کیا یار تینوں یہ ہٹانی پینی ہے کیوں اکھے میں بھی ایدہ دیدار کرنے کالا کی کہندے میں بھی ایدہ ابو بکر کہندے نہیں میرا تیرے تے بجدہ نہیں تو موزی ہے کتے ڈنگ نہ مارے انہیں کہا ابو بکر جے تو اڈی نہ ہٹائی تے میں تیری اڈی تے ڈنگ مارا گا سمجھنا ابو بکر کہنے نے کالے میں نو پتہ لگ گیا تو عاشق کوئی نہیں جیڑے نبی دے عاشق ہوندے نے او نبی دے عاشقانو دھمکیاں نہیں دے دے میں دے کوڑ ورڈ چی گلا کر کے لنگ جانا جے جیڑے عاشق ہوندے نے کہ دے نبی دے او نبی دے عاشقانو دھمکیاں نہیں لاندے کالے پتہ چل گیا تو عاشق نہیں ہے تو عاشق نہیں ہے اوے ویکھنا تو ڈنگ چلا میں برداشت کراں گا تور دنیا تو میں بھی جانے تے تور دنیا تو بھی جانے پر کالے ویکھنا دنیا وچ تذکرہ میرا بھی ہوئے گا تے دنیا وچ تذکرہ تیرا بھی ہوئے گا جتھے تذکرہ صدیق دا ہوئے گا تے نام وفا والیاں وچ آئے گا جتھے کوئی تیری نسل دا
سوار ہو جاتی ہے میرے دوستو سردیاں دی رات مکدی ہے ادو فاطمہ دا قرآن مکدا کاش اس معاشرے دیاں عورتاں نو اللہ پاک ایک کردار عطا کرے اس معاشرے دیاں مسورات نو اللہ پاک ایک کردار عطا کرے تو یہ ماما نے 12 بجے موبائل تو نیٹ تو فارغ ہو کے ڈرامے ویکھ کے سونے تے پھر پتر میرے دوستو صلاح الدین ایوبی تے محمد بن قاسم نہیں پیدا ہون گے پھر پتر بھی اوہ جی پیدا ہون گے جہو جے ماں تربیت کرے تو یہ ماں آپ جے فجر دی نماز نہیں پڑھے گی تو اولاد کتوں پڑھے گی ماں آپ قرآن دی تلاوت نہیں کرے گی تو پتر قرآن دی تلاوت کتوں کرے گا ہاں تو یہ ماں تہجد پڑھن والی ہوئے گی تو پھر پتر بھی تہجد پڑھن والا ہوئے گا ماں قرآن پڑھے تو پتر حسن بنے بولو یار ماں قرآن پڑھے تو پتر حسین بنے رضی اللہ تعالی عنہ اے سیدنا حسین رضی اللہ تعالی میرے دوست اور بزرگ قرآن فاطمہ نے پڑھیا کنے پڑھیا قرآن فاطمہ نے پڑھیا ایک عورت دا کردار ایک ماں دا کردار اے ویکھنا ماں قرآن پڑھ دیئے تے یارا پتر سن دائے ماں قرآن پڑھ دیئے ماں دی تلاوت بیٹی سن دیئے تے اس پتر تے بیٹی نے اس تلاوت دا حق میدان کرب و بلا دے اندر ادا کر چھڑیا ہے میں عرض کردہ چلے جاواں لوگاں نے ہر ایک نے آپ دا ایک معیار بنایا ہوا ہے آپ دی ایک تکڑی بنائی ہوئی ہے تو اس تکڑی دے وچ تول دے ایمان والیاں دے ایمان نو تکڑی وچ نہ تولیا کرو میرے دوستو دیوبندی ہوئے بریلوی ہوئے آل حدیث ہوئے سارے کولو پوچھ لو تے کہندے نے ساڈی منزل محمد مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم آؤ میں انشاءاللہ العزیز ساڑھے جڑے سارے عقیدے نے نا جی میں انہاں سارے عقیدیاں جے لب کشائی کردہ جا رہے ہیں اللہ اکبر جنت جانا چاہندے ہو سارے جانا چاہندے ہو میں فاطمہ دا تذکرہ کیتے حسن و حسین دا تذکرہ کیتے میرے دوستو میں پھر کہندہ چلیا جاواں صرف 2 3 4 5 دی گل نہیں کردہ 5 تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں جڑا ہن انہاں دا منن والے ہو تے کہے چا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ 5 تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں 5 تن بھی ہمارے ہیں اور سب تن بھی ہمارے ہیں صدیق عمر عثمان اللہ کے پیارے ہیں جنت جانا چاہتے ہو ایک جنت دے حصول دا بھی ایک نسخہ دیندہ چلیا جاواں دیواں او بولو میرے ستے سامین سبحان اللہ نہیں یقین جانو میں میرا خالہ زاد بھائی ہے انہوں میں کیا سی کہ میں 12 تو اوپر نہیں جانا اور اے واقعی تھوڑے ذوق نے مینوں اتنا بلوایا ہے اور اتنا بولندے مجبور کیتے فاطمہ دی گل آئی میں کردہ چلیا جاواں یہ میرا خالہ زاد بھائی ہے اور میرے دوستو ادھے کل 6 بیٹیاں بیٹا نہیں ہے
میں گواہ مولانا آپ دیاں بیٹیاں دے نال اس طرح محبت کر دے کہ شاید ایویں کوئی باپ آپ دے پتر نال بھی محبت نہیں کردا۔ ہن بچیاں دا فون آیا مسجد دے اندر، قاری صاحب گواہ نے، مسجد دے اندر بچیاں دا فون آیا، وہ دو بچیاں نے گل کیتی ہے کہ ہن انہاں نے سکون نال سونا ہے بھی ساڈے پاپا نال گل ہو گئی۔ سبحان اللہ۔ اس میرے بھائی واسطے دعا کریا کرو اللہ پاک اس نو نیک صالح بیٹے عطا فرمائے۔ رب کولو مگرے تے اللہ نے جنوں نہیں دیتے اللہ ہر ایک نو بیٹے بیٹیاں نعمتاں تے رحمتاں عطا فرمائے۔ آؤ حصول جنت دا میرے دوستو طریقہ دسا کہ جنت کیویں حاصل ہوئے گی۔ اے ہر کوئی جاندا ہے جنت جے تو جانا ہے، جنت جے تو جانا ہے، وہ رکھ لے تو پن تن دی، جنت جے تو جانا ہے، وہ رکھ لے تو پن تن دی، پنجانو جے مننا آئے، پنجانو جے مننا آئے، پھر چار ضروری نے، پنجانو جے مننا آئے، پھر چار ضروری نے، دن حشر نو بخشش لئی، دن حشر نو بخشش لئی، سرکار ضروری بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہ، کون فاطمہ؟ طیبہ فاطمہ، کون فاطمہ؟ زکیہ فاطمہ، کون فاطمہ؟ مزکیہ فاطمہ، کون فاطمہ؟ طیبہ فاطمہ، کون فاطمہ؟ طاہرہ فاطمہ، اے کون فاطمہ؟ علی دے نبی دا وقار فاطمہ، اے کون فاطمہ؟ علی دے نبی دی سر دی پگڑی فاطمہ، اے کون فاطمہ؟ علی دے نبی دا حیا فاطمہ، اے کون فاطمہ؟ علی دے نبی دا لباس فاطمہ، اے کون فاطمہ؟ علی دے نبی دی آبرو فاطمہ، اے کون فاطمہ؟ جدتی جوانا دی، جدتی جوان عورتاں دی سردار فاطمہ، اے کون فاطمہ؟ راکعہ فاطمہ، اے کون فاطمہ؟ ساجدہ فاطمہ، اے کون فاطمہ؟ عابدہ فاطمہ، اے کون فاطمہ؟ سائمہ فاطمہ، اے کون فاطمہ؟ راکعہ فاطمہ، اے کون فاطمہ؟ حسن و حسین دی اماں جان فاطمہ، اے کون فاطمہ؟ زینب دی اماں جان فاطمہ، میرے دوست اور بزرگار کون فاطمہ؟ جیڑی فاطمہ آئے جیڑے استقبال دے واسطے نبوت آپ کھڑی ہو جائے، او فاطمہ انہیں پتر نے قرآن سنایا، آج ویکھنا ایوئی پتری میدان کربو بلا دے اندر اولاد ساری کس گئی ہے، پتر قربان ہو گئے، بتیجے قربان ہو گئے، یارہ بانجے قربان ہو گئے، ساری سادات کس گئی ہے، پر میرے حسین دے لب دے آج بھی اللہ دے قرآن دیا تلاوتا، میری فاطمہ دی زینب دی زبان تھے اللہ دے قرآن دیا تلاوتا، حسین میدان کربو بلا دے اندر دے، او میرے دوستو آج کون ہوئے او جڑا دین دکھاتے علی اکبر جیا پتر کہاوے، اسلام پچھے وچ کربل دے یار اہل بیت لی جاوے، ریا پھلدا دین نبی دا بن موسم او لٹواوے، تے اس تو ود احسان کیتا ہے اے حسین دے سامنے آوے۔ حسین بننا ایڈا سوکھا، بولو بولو حسین بننا ایڈا سوکھا کوئی نہیں۔ بھائی نور حسن جدو سنہم شمر اس سارے جدو آکے گراؤ کر کے کھڑے نے تے کہندے نے حسین تینو کعبے والمو کر کے نماز نہیں پڑھن دینی، تے میں کہندا ہوندا جے حسین نے ہاتھ اٹھائے تے انہاں نے کہا کیوں نہیں پڑھن دینی، تے کہندے نے حسین
بیت اللہ ساڈے کی کہندے نے بیت اللہ ساڈے کیڑے کملے نے نہیں جان دے بیت اللہ بھی اینا دا بیت اللہ والا بھی اینا دا ہاتھ چکے توجہ توجہ میں آخر تک تمام مسلمانہ دے دل تے دستک دے رہے آج حسین نے ہاتھ اٹھائے کہ کہندے نے ربا او نماز تیری میں نو پڑھنے نہیں دیں دے تے کئی کوفہ شہر دے واسی حسین نمازی ہیں کوئی نہیں تے کسی کو لو پوچھ کے ویکھیا جب یزید نمازی بولو بولو یزید نمازی کوئی نہیں آئی تسی کون ہو حسینی بولو بولو کون ہو کچھ لے کے بھی جاؤ پتہ لگے بھی پروگرام کیوں کروایا تسی کون ہو نمازاں پڑھ دے ہو نمازاں پڑھ دے ہو جے پڑھ دے ہو تے حسینی ہو جے نہیں پڑھ دے تے میں آکھے یزید نمازاں آج تک کسی نے آپ دے کتے دا نام بھی یزید بولو آپ دے کتے دا نام بھی یزید یہ تو اگے بڑھ کے کہنا آج تک کسی نے آپ دے خنزیر دا نام بھی یزید نہیں رکھیا حسین تے نمازی ہیں یزید نمازی نماز پڑھے گا تے حسینی بنے گا جے تو نمازی کوئی نہیں تے انہوں کردار یزیدی کہنے نے کردار حسینی نہیں کہنے کیونکہ حسین نے سجدے وچ گردن کٹا کے دس آئی اوے یارا میری محبت دا دم پرن والے تیری جان جاوے نماز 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 نہ جاوے ہاتھ اٹھا کے کہنے نے نماز تیری او میں نو پڑھنے نہیں دینے کہ کئی کوفہ شہر دیواسی او نماز پڑھا کہ میں تیول بیٹھا کہ دے بن جا اللہ راسی غیب بلو اے آواز آئی وہ میرا ناچ غریب اداسی کہ دے دل کر دائی منہ کر کے پڑھ میرا کعبہ پیدا آسی میرے محترم شامعین ماں قرآن پڑھے گی پتر حسین بنے گا ماں قرآن پڑھے گی بیٹی زینب بنے گی ماں قرآن پڑھے گی پتر ابو حنیفہ بنے گا ماں قرآن پڑھے گی پتر شیخ عبدالقادر جیلانی بنے گا ماں قرآن پڑھے گی پتر قطب الدین بختیار کاکی بنے گا جڑا ماں دی گود دے وچوں قرآن دے 15 سپارے حفظ کر کے آئے گا ماں قرآن پڑھے گی اور پتر معین الدین چشتی اجمیری بنے گا ماں قرآن پڑھے گی پتر فرید الدین مسعود گنج شکر بنے گا ماں قرآن پڑھے گی پتر عثمان علی مربندی بنے گا ماں قرآن پڑھے گی پتر میرے دوست جنید بغدادی بنے گا پتر فضیل ابن عیاض بنے گا ماں قرآن پڑھے پتر امام شافعی بنے ماں قرآن پڑھے پتر احمد ابن حنبل بنے ماں دے کردار تے ماں دی تربیت تے اس بچے دے بنن تے بگڑن دا میرے دوست دا سارا انہیں اشارے اج ماں نو اپنا کردار بدلنا پے گا اج ماں نو آپ دی سیرت نو بدلنا پے گا ماں نمازی بنے ماں قرآن پڑھنے والی بنے ماں تہجد پڑھنے والی بنے ماں فجر دے وقت اٹھے آپ قرآن پڑھے پتر نو قرآن پڑھنے واسطے بھیجے آپ نماز پڑھے اور پتر نو نماز پڑھنے دے واسطے بھیجے اور میرے دوستان مولانا عید تو پہلے کانو دعوت فکر دے چکے نے اور یارا دنیا تے رہ کے رب بھی منونا ہے اودا رسول بھی منونا ہے آپ دی قبر بھی بنونی ہے آپ دا حشر بھی بنونا ہے اور میرے دوستان آپ دا آپ بدل آپ دی زندگی بدل اے اندر انقلاب برپا کر کے محمد عربی صلی اللہ علیہ وسلم دا عاشق سابق بن کے جانا پیغمبر دی اتباع پیغمبر دا طریقہ پیغمبر دی سنت
پاک غلط قسم دے نمبر میں لوگ آئے اے چھوڑے دے اور اگر پیغمبر دا عاشق لوگ آدیاں عزتہ نیلام کر دیا چھوڑے دے اگر پیغمبر دا عاشق غیر آدیاں بہنا دے بیٹیاں نو عزت دینا شروع کرنا اور یارا تو دوسرے دی بہن دے بیٹی نو عزت دے اگر تیری بہن دے بیٹی صحرا دے اندر بھی ہوئے گی اللہ اولیاء عزتہ دی حفاظت صحرا دے اندر کر کے دکھلائے گا حیا والا بن جا وفا والا بن جا اور میرے دوستا اگر تو پیغمبر دا عاشق میرے دوستا شراب چھوڑ دے اگر پیغمبر دا عاشق پنی لانا چھوڑ دے اگر پیغمبر دا عاشق چرس پینا چھوڑ دے اگر تو پیغمبر دا عاشق سود چھوڑ دے اگر پیغمبر دا عاشق اور یارا رشوت چھوڑ دے اگر تو پیغمبر دا عاشق اور یارا آپ دے قبیلے والے آنا برادری والے آنے حقوق دا خیال کرنا بہن دے حقوق دے بیٹی دے حقوق دے بھائی دے حقوق دے ماں باپ دے حقوق دا خیال کرنا اگر تو پیغمبر دا عاشق میرے ویرا ماں دی جتی نو آپ دے سر دا تاج بنا اور باپ دی جتی نو آپ دے سر دا تاج بنا اگر پیغمبر دا عاشق علماء دی قدر کر حفاظ دی قدر کر اگر پیغمبر دا عاشق بڑے آدھا ادب کر بزرگاں دا ادب کر چھوٹے آدھے شفقت کرنا اگر تو پیغمبر دا اس طرح عاشق بن کے جائے گا میدان محشر کھلے گا آقا سفارش کریں گے کہ نو جنت میں لے جائے گی وہ سب کو آش رہے مٹھے مدنی رہے ساڑھے سر دے کرم ہزار حسن صدیق عمر عثمان علی ساڑھے حامی چار یار حسن حسن کہر دی گرمی دن محشر رہے او دو جلوہ گر سرکار حسن جد شیر شمائل قادر ہیں او دے لب انسان میرے پار حسن او لاکھ سلام اس آقا پر پتلا کو جس نے توڑ دیے دنیا کو دیا پیغام سکو تحفاظوں کے رخ موڑ دیے اس محسن آزم نے کیا کیا کچھ نہ دیا انسانوں کو دستور دیا منشور دیا کچھ راہیں دی کچھ موڑ دیے ڈبل فیس لگ گئی نعرہ تکبیر نعرہ رسالت